السلام علیکم۔ لے وی دوستو، اج دا وی لاگ، موسم بڑا سہانا اللہ پاک نے کیتا۔ اللہ پاک دیاں رحمتاں تے رونقاں لکھاں تے کروڑاں۔ اللہ پاک دے شکرانے۔ لوک دیکھدے آ کھڑے۔ تے اج دی چھوٹی جیہی ویڈیو دا موضوع ہے، اک امام صاحب مسجد دے وچ نماز پڑھاؤندے سی نا، تے مسجد دے گوانڈھ سی گھر کوئی مراثیاں دا، تے اوہ مراثی جیہڑے نا نماز کوئی نہیں سی پڑھدے۔ اوہ نمازیاں نے روزانہ آؤندیاں جاندیاں نے اوہناں نوں کہنا، "میر صاحب، مسیتے آیا کرو، نماز پڑھیا کرو۔" میر صاحب اوہناں نے کنی منڈھ مار دینی۔ اک دن جا، دو دن جا، روزانہ نمازیاں نے جاندیاں آؤندیاں اوہناں نوں کہنا، لیکن اوہناں تے کوئی اثر نہ ہویا۔ آہستہ آہستہ اوہناں نے امام مسجد نوں آکھیا وی امام صاحب، تسیں وی ایہناں نوں آکھو، ہدایت کرو کوئی۔ مسجد دے گوانڈھ آئے نال دیکھ کے ہور کئی نمازی جیہڑے آ نا، اوہ کنی کترا جاندے۔ تے مہربانی کر کے نا ایہناں نوں آکھو وی نماز واسطے آیا کرن۔ تے اوہ امام صاحب چلے گئے، اوہناں نے آکھیا، اوہ پہلے تاں اوہناں نے امام دی گل نہ منی، فیر آخر اک دن کہن لگے، "مولوی صاحب، بہہ جاؤ، ساڈی گل سن لو وی سانوں تاں نماز آؤندی کوئی نہیں، اسیں پڑھیے کی اوتھے آ کے؟" اوہ کہندے، "اچھا لے، ایہہ کیہڑی گل آ؟ تسیں ایداں کرو وی جدوں نمازی نماز پڑھ کے چلے جان گے نا، بعد چ آ جاؤ سارے جنے، تے تہانوں میں نماز سکھا دوں گا۔" اوہ کہندے، "اچھا۔" اوہناں کی کیتا، اگلے دن جدوں نمازی نماز پڑھ کے چلے گئے نا، تے بعد دے وچ اوہ مراثی اکٹھے ہو کے آ گئے۔ تے اوہ نیانے بچے سیانے سارے اکٹھے کر کے لیاندے آ کے تے، "ہاں جی مولوی صاحب، سانوں نماز سکھاؤ۔" مولوی صاحب نے آکھیا وی چلو آ جاؤ۔ لائن چ لا کے کھڑے کر لئے۔ پہلے اوہناں نوں وضو کرایا، وضو کرا کے تے مسیتے لائن دے وچ کھڑے کر لئے۔ کھڑے کر کے صف دے وچ کہن لگے وی ہن جیویں جیویں میں کروں گا نا، اوداں اوداں تسیں کری جانی۔ اوہ کہندے، "ٹھیک آ۔" ہن وچاریاں نوں نہ آوے کجھ نہ جاوے، اوہنے کہیا، "چلو مودھے سدھے ہونے تاں سکھو۔" اوہ سارے مراثی پچھے کھڑے ہو گئے۔ تے ہن امام صاحب نے نیت بنھ لئی، قیام دے وچ کھڑے آ امام صاحب، تے اتوں جے اک ڈیمو نکلیا کھٹا جیہا، تے اوہ امام دے کرتے دے وچ نا گل دے کولوں دی پچھے وڑ گیا۔ اوہ ڈیمو وچ وڑیا تے ہن امام ٹپے ہتھ نال، کدے سجے ہتھ نال ہلاوے، کدے کھبے ہتھ نال ہلاوے، کدے قمیض جھاڑے، کدے کجھ کرے۔ اوہ جناب، اوہی کم پچھے مراثیاں نے شروع کرتا۔ اوہ وی سارے اپنے جھگے ہلائی جان، کدے تانہہ چکن، کدے جھاڑن۔ اوہ امام نوں تاں ہن ڈیمو سکون نہ لین دیوے، اوہ دندیاں وڈھے تے ہن مراثی پچھے امام نوں دیکھ کے ٹپی جان۔ تے واہوا جھٹ تاں لنگھیا نا، آخرکار امام دے ہتھ ہتھ ماردیاں کتے اوہ امام نے تہمت بنھیا ہویا سی چادر، اوہ ڈیمو چادر چ وڑ گیا۔ اوہدے چادر چ وڑیا تے امام نوں ہور فکر پے گیا وی ہن نازک جگہ تے جا کے دندی وڈھو گا، وی مراثیاں نوں فیر سکھا لاں گے، ایہہ توں جان چھڑاؤ۔ امام نے کی کیتا، مولوی نے چادر کھول کے اوہ سٹی تے نس پیا باہر نوں۔ اوہ پچھے مراثیاں نے کی کیتا، اوہناں ساریاں نے چادراں لاہیاں تے مگرے ای ہو گئے مولوی دے۔ اخیر ہن پچھے مراثی، اگے مولوی، ایداں ای نسدے مسیتوں نکل گئے۔ امام مولوی دے تاں پوے ساڑ وچارے دے جتھے ڈیمو لڑیا سی۔ اوداں ای مراثی پچھے اگوں اک سیانا بندہ ٹریا آؤندا سی، اوہنے پھڑ کے نا آ کے ماری چنڈ مولوی دے، "اوئے کی توں شرم کر کوئی، چادر لاہ کے بازار چ بھجیا جانا۔" پھڑ لیا مولوی نوں۔ مولوی نے جدوں پھڑیا، مولوی نے کہیا، "اوہو یار، ڈیمو لڑ گیا سی چل کے چادر بنھدے۔" اوہ مراثی پچھوں بولے، کہن لگے، "ایہہ پہلی واری زندگی چ نیتی سی کڑی ہووے، تینوں نہیں پتا، توں اج ساڈی نماز تڑا تی آ کے۔ ہیں؟ بڑے سوہنے،" کہندا، "پہلی رکعت دے وچ سیگے، پتا نہیں کتھے جا کے مکنی سی، توں ساڈی مولوی دے چنڈ مار کے تے ساڈی نماز تڑا تی۔" اوہ حساب بھائی، اینا کو مزاحیہ ٹوٹکا سی اج تہاڈے واسطے۔ موسم بڑا سہانا۔ اگر لطیفہ چنگا لگیا ہووے تے چینل نوں سبسکرائب کرو، شیئر کرو، لائک کرو، مہربانی ہوئے گی۔ بس۔